جناب فخر ایشیا مخدوم رب نواز ہاشمی صاحب توں اجازت لیندے ہویاں ہک تعارف دا شعر۔ استاد جی، کہ اللہ پاک مدثر شہر دے روپ وچ متھے لایا بشر عظیم اے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی زمن بھائی۔ اللہ پاک مدثر شہر دے روپ وچ متھے لایا بشر عظیم اے۔ جیہڑا غزلاں، نظماں، گیتاں دی کرے صنفاں وچ ترمیم اے۔ اور انمول ادیب اے ادب دے وچ، جیندی شہر کرن تعظیم اے، جینوں دنیا نعرہ صاحب آکھے، میرا او استاد ندیم اے۔ کیا بات ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی سید بھائی۔ جذبات مدثر لجپت دے میری سوچ فکر ونگ چھوڑے۔ کیا واہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی مہر صفدر منوکا صاحب۔ کہ جذبات مدثر لجپت دے میری سوچ فکر ونگ چھوڑے، اوہنوں سکھ پردیس دے راس آ گئے، میرے اودھراں ساہ ٹنگ چھوڑے۔ اور نفرت دیاں نانگاں سک دے بت نوں انج وانگوں ڈنگ کر چھوڑے، جو میرے لگدیاں بدلے مہندیاں دے میرے لہو وچ ہتھ رنگ چھوڑے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی، میرے واسطے بہت بڑا اعزاز۔ فخر ایشیا جناب مہر اللہ دتہ ندیم نعرہ صاحب دی داد میرے واسطے اعزاز توں گھٹ نہیں۔ آخری شعر جناب بھائی ندیم وٹو صاحب، بالخصوص جناب دی نذر اے کہ تیریاں اودھراں سیخ تے ٹنگیا اے پئیاں دل مجبور نوں بھیڑاں۔ دکھ اندر مدثر گھر کر گئے، ہڈیاں نوں ہوندیاں نیں پیڑاں۔ بھائی جان، کہ تیرے ہجر اچ روندیاں پس ویندا اے چولا جھٹ جھٹ بعد نہ پیڑاں۔ پچھاں ہٹ کے اپنے وطناں تے آ ڈک ہنجواں دیاں سیڑاں۔ کیا بات ہے مدثر بھائی۔